کیونکہ تے کسے نے نہیں رہنا. میرے آقا جی قبرستان وچوں جا رہے نے، او نہیں رہنا یار پیارے آنے، او نہیں رہنا یار پیارے آنے، ٹھہ جانی محل مینارے آنے، او چھپ جانی چانتے او تارے آنے، ہے کچھ دن دا ایتھے ڈیرا آئے. او میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا کوئی پھیرا آئے. یہ تو نظر بچا کے ٹور چلیے ساڈا اگے سفر میرا آئے. جدو آخری آوے شاہ اللہ رات نو اٹھ کے دعاواں کریا کر، نماز پڑھ کے دعاواں کریا کر، حوصلے دے نال دعاواں کریا کر، بردباری نال دعاواں کریا کر، لوگاں دیاں گلاں برداشت کر کے دعاواں کریا کر. جدو آخری آوے شاہ اللہ پڑھا میں لا الہ الا اللہ، میری لگی توڑ نبھائے اللہ، مینوں فقط سہارا تیرا ہے. میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا کوئی پھیرا ہے. یہ تو نظر بچا کے، یہ تو نظر بچا کے ٹور چلیے ساڈا اگے سفر میرا ہے. تے غصے نو پی جائے گا، بڑے فائدے ہون گے، اللہ عزت عطا کر چھڑے گا. کیونکہ قرآن کہہ رہا ہے والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین. میرے آقا نے قبرستان وچوں جا رہے نے، اگے ایک بی بی قبر تے بیٹھی رو رہی ہے. ہائے ہائے روئی جا رہی ہے، حال و بحال ہے. میرے آقا علیہ الصلوۃ والسلام او دے کولوں دی گزرے. میرے آقا فرماتے ہیں اتق اللہ واصبر، اتق اللہ واصبری. اے بی بی اللہ کو ڈر تے صبر کر، کیونکہ دکھ دے ویلے مصیبت دے ویلے جڑا بندہ حوصلہ کردا ہے اللہ او دے نال پیار کردا ہے. ان اللہ مع الصابرین، اللہ صبر کرنے والے دے نال ہے. اے بی بی قبر تے بیٹھی رو رہی ہے تے میرے آقا فرماتے ہیں اتق اللہ، اے بی بی اللہ کو ڈر جا، صبر کر، ایویں وین نہ پا، ایویں بول نہ بول کہ جدے تے رحمان ناراض ہو جائے. ایسے بول نہ بول. ہن اے ماں سی تے بیٹے دی قبر تے بیٹھی رو رہی ہے. اللہ جنہ ماما دے بیٹے ٹر گئے نے، اللہ انہاں ماما نو صبر جمیل عطا فرما. اللہ انہاں دے بیٹے دی قبراں نو جنت دا باغ بنا دے. اے ان کر کے جناب اے بیٹھی ہے قبر تے بیٹے دی قبر تے رو رہی ہے. تے جدوں میرے آقا نے کہا اتق اللہ، اللہ دے کولوں ڈر جا، انہیں نہیں ویکھیا تے ان کر کے کہندی ہے جا مینوں صبر دیاں تلقیناں کرن والیا، جا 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 کے کم کر، تینوں چوٹ لگی ہوئے تے پتہ لگے. جدو اینی گل کیتی ہے دسن والیاں بعد اندر دسیا بی بی جی دے نالے ہو جیاں گلاں کر دی سے کوئی عام نہیں. اے تے او یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا.
اے بی بی یہ کوئی عام بندہ نہیں ہو تے جنہاں نو صبر دیاں تلقیناں تو کر رہی ہیں کہ جا تینوں چوٹ لگے تے پتہ تے پھر ہی لگے نا. اے تے میرے بیٹے دی قبر بعد اندر ہوش آیا ہے تے گئی ہے میرے آقا دے کول جا کے کہندی جی مینوں معاف کر دیو میں ہن صبر کراں گی آئندہ ایسا نہیں کراں گی. میرے آقا فرماندے نے بی بی ہن کی فائدہ ہے مزہ تے دے اندر جدوں دکھ آوے تکلیف آوے کوئی ایسا فیصلہ ہے جڑا اللہ نو منظور ہے ایسا فیصلہ آ جائے تے بندہ کہے انا للہ و انا الیہ راجعون کلمات بولے حوصلہ کرے برداشت کرے کیونکہ اللہ فرماندے نے والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین.